بسم الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد فاستبقوا الخيرات صدق الله العظيم وصدق رسوله الكريم والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي یا رحمت للعالمین بے حد درود بے حد سلام بروئے محمد علیہ السلام صلی اللہ علیہ وسلم کرو پڑھنے دا تو مان نہ کر تے نا آکھی میں پڑھے او جبار کہار کہاوے امت روڑ سٹے دودھ کڑے او جبار کہار کہاوے مت روڑ سٹے دودھ کڑے موتی چوگے جناں دی ہووے تیو نہیں چگ دے دانے موتی چوگے جناں دی ہووے تیو نہیں چگ دے دانے کرم جناں تے میرا مرشد کر دے یو کملے بھی ہونے سیانے کرم جناتے مرشد کر دے یو کملے بھی ہونے سیانے برادران اسلام اذان ہو گئی وقت جمعہ شروع ہو گیا آج دا موضوع ہے اہل جمعہ کی عزت افزائیاں اہل جمعہ کی عزت افزائیاں آج دا موضوع ہے تو پیارے آقا کریم علیہ السلام نے فرمایا کوئی بندہ ایسا نہیں جو نماز جمعہ کے لیے گھر سے نکلے اور پھر اس کے لیے کنکر پتھر گواہی نہ دیں اور اس کے لیے استغفار نہ کریں
اللہ دے سونے محبوب مدینے دے تاجدار نے فرمایا کہ کوئی بھی ایسا بندہ نہیں جڑا نماز جمعہ پڑھن واسطے نکلیا اپنے گھر دے وچوں پھر اندے واسطے جڑی اغوائی ہے وہ کنکر پتھر اندے واسطے گواہی نہ دین اور اندے واسطے کنکر تے پتھر استغفار نہ کرن۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز جمعہ پڑھن واسطے نکلدا ہے جتنے کنکر ہوندے نے رستے دے وچ جتنے پتھر ہوندے نے رستے دے وچ سرکار نے فرمایا سارے ہی دی گواہی دیندے نے کہ نماز جمعہ پڑھن واسطے چلا ہے، اور پھر اندے واسطے او پتھر او کنکر استغفار دی دعا کر دینا، استغفار کہندے مولا انہوں بخش لا، انہوں معاف فرما دے، اندے واسطے معافی طلب کر دے نے اللہ رب العزت دی بارگاہ دے وچوں۔ برادران اسلام، فاستبیقوا الخیرات، پس تم نیک کاموں میں جلدی کرو، پس نیک کاموں میں جلدی کرو۔ نیک کام ہور بھی ہے نے پر نماز جمعہ دے واسطے اللہ تعالیٰ دا حکم ہے کہ جدو جمعہ دے واسطے جمعہ دی نماز واسطے اذان ہو جاوے پھر تسی دوڑو، دوڑ پڑو، دوڑو اللہ دے گھر دی طرف ذکر کرنے واسطے، نماز جمعہ ادا کرنے واسطے۔ نماز جمعہ دیاں نے 3 اذاناں، کنیاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدو مسجد نبی وچ جمعہ پڑھا دے ایک اذان ہوندی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو سرکار خلیفہ اول امیر المومنین جدو جمعہ پڑھا دے رہے اذان ایک ہوندی رہی، جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جمعہ المبارک پڑھا دے رہے ممبر شریف تے بیٹھ دے رہے تے اذان ایک ہی ہوندی رہی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ثلاثہ تیسرے جدو خلیفہ امیر المومنین آئے، خلیفہ آئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، پھر اذانہ 3 ہو گئیاں، 3 تو مراد ایک اذان جڑی ہو گئی ہے، ایک اذان پھر ہوئے گی، تیسری اقامت تکبیر جڑی انویں اذان کی تھے تیسری ہو۔ فرمایا کہ اے 3 اذانہ پھر اس تو بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے شروع کیتیاں، کیوں کہ جڑا سلسلہ ود گیا، لوکاں دے کاروبار ود گئے، پھر مطلع کیتا جاندہ سی، بار بار انہوں نے اطلاع دیتی جاندی سی، اعلان کیتا جاندہ سی کہ آؤ نماز کی طرف، آؤ نماز کی طرف۔ تو برادران اسلام، اج دا موضوع اہل جمعہ کی عزت افزائیاں، اہل جمعہ کی عزت افزائیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو جمعہ کی اذان سن کر جلدی مسجد حاضر ہو گیا اس کے تمام گناہ پاک ہو گئے، ایسے کہ جیسے آج ہی وہ اپنی ماں کی گود میں آیا ہے۔ آگے انج پاک ہویا جی میں آج ہی اپنی ماں دی گود دے وچے آیا ہے۔ اور اسی طرح حدیث ہے کہ ہر جمعہ کو ایک حج اور عمرہ ہوتا ہے، ہر جمعہ والے نے ایک حج اور ایک عمرہ ہوتا ہے، حدیث ہے۔ حج تو دوپہر کی گرمی میں جمعہ کی طرف جانا ہے، دوپہر دی گرمی میں جو جمعہ دی طرف ہوندے ہیں نا، فرمایا ادو حج ہوندا ہے، ادو کی ہوندا ہے؟ حج ہوندا ہے۔ اور عمرہ جمعہ کے بعد عصر کا انتظار کرنا ہے، جمعہ تو بعد عصر دا انتظار کرنا انہوں کیا نے وہ عمرہ ہوندا ہے، تے گرمی دے وچ جمعہ پڑھن واسطے آنا اے حج ہوندا ہے۔ برادران اسلام، جمعے والے دن فرمایا ایک حج ہوندا ہے تے ایک عمرہ ہوندا ہے۔ اے اہل جمعہ کی عزت افزائیاں کنے کیتیاں؟ عزت بھی دیتی کنے؟
مدینے دے تاجدار نے رحمت للہ عالمین نے جنہوں رب کریم نے شانہ عطا فرمائیاں مقام عطا فرمایا وہ اپنے امتیاں نو اجر پہ دسدا ہے حدیثاں بیان پہ کردا ہے سرکار دی زبان مبارک دے وچوں جیڑی گل نکلے وہ حدیث ہے۔ پھر حدیث جمعے کے دن فرشتے مسجد کے دروازے پر کھڑے ہو کر داخل ہونے والوں کو گنتے رہتے ہیں۔ جمعے کے دن فرشتے مسجد کے دروازے پر کھڑے ہو کر مسجد کے دروازے دے اگے کھڑے ہو جاندے نے فرشتے تے او پھر گیندے نے کی کردے نے گیندے نے سبحان اللہ وہ گیندے نے ہو کر داخل ہونے والوں کو گنتے رہتے ہیں ان سے مصافحہ کرتے ہیں۔ انہوں نال کی کردے نے فرشتے انہوں نال جڑے داخل اندر ہوندے نے مسجد تو اندر داخل ہوندے نے فرشتے انہوں نال مصافحہ کردے نے۔ تو برادران اسلام کتنی خوش نصیبی ہے اج اسی ایک پیر دے نال ہاتھ ملاونا ہوئے نا لین چ لگنا پیندا بڑا اوکھا کام بن جاتا ہے، لیکن خیال کر کہ کسی ڈی سی او اے سی نو ملنا ہوئے کسی افسر نو ملنا ہوئے کہ ڈی پی او نو ملنا ہوئے تو جناب علی بڑا اوکھا کام ہو جاتا ہے۔ خیال کر رحمت للعالمین مدینے دے تاجدار دا فرمانے علی شان ہے کہ جمعے دے دن فرشتے مسجد کے دروازے پر کھڑے ہو کر داخل ہونے والوں کی گنتی کرتے ہیں۔ کی کرتے ہیں گنتی کنہ لوگاں دی جڑے مسجد وچ داخل ہوندے نے اور اس سے مصافحے کرتے ہیں اور ان کے لیے استغفار کرتے ہیں۔ نیز حدیث ہے کہ جب جمعے کا دن ہوتا ہے فرشتے مسجد کے دروازوں پر کھڑے ہو جاتے ہیں، جو پہلے آتے ہیں ان کے نام لکھتے ہیں۔ جڑے پہلوں آتے ہیں انہوں دے نام لکھتے ہیں، انہوں دے نام لکھی جاندے نے۔ جو پہلی سات میں نماز جمعہ مبارک پڑھنے مسجد میں آئے تو گویا اس نے اونٹ کی قربانی دی۔ جڑا پہلی سات وچ آیا اذان ملتی گئی تو جڑا پہلیاں گھڑیاں دے وچ آیا پہلی سات وچ آیا انہوں ایک اونٹ دی قربانی دا ثواب مل گیا۔ جڑا دوسری گھڑی وچ آیا انہیں گائے دی قربانی دا ثواب پایا۔ جڑا تیسری سات میں آیا اس نے سینگ والے مینڈے یعنی دمبے کی قربانی دی۔ جو چوتھی سات میں آیا اس نے مرغی نیک کام میں خرچ کی، اور جڑا اندے پنجویں سات دے وچ آیا انہیں گویا انڈا خرچ کیا۔ پھر جب امام خطبہ جمعۃ المبارک کو نکلا تو فرشتے اپنا دفتر لپیٹ لیتے ہیں۔ جدوں امام خطبہ دین لگ پہ نا پھر فرشتے اپنا دفتر لپیٹ لیندے نے، پھر وہ بھی وچ شامل ہو جاندے نے، جمعے والے چ وہ بھی شامل ہو جاندے نے فرشتے بھی، اور ذکر خطبہ سننے حاضر ہو جاتے ہیں، یعنی جو اس کے بعد آئیں ان کو کوئی اضافی اجر نہیں ملتا۔ جڑے ان دے خطبے بعد آندے نے انہوں نے پھر کوئی اضافی اجر نہیں ملتا۔ اضافی اجر ملتا جڑا پہلوں آوے انہوں اٹھ دی قربانی دا ثواب، جڑا پھر دوسری گھڑی وچ آیا انہوں گائے دی قربانی دا ثواب، جڑا تیسری سات وچ آیا انہوں سنگاں والے مینڈے یعنی دمبے دی قربانی دا ثواب، جڑا چوتھی سات وچ آیا انہیں انج کیتا جویں اللہ دی راہ وچ ایک مرغی خرچ کر دیتی ہے، جڑا پنجویں سات وچ آیا انہیں انج کیتا جویں اللہ دی راہ وچ ایک انڈا صدقہ کر دیتا ہے، خرچ کر دیتا۔ برادران اسلام جڑا اونا تو پنجویں سات تو جڑا بعد آیا پھر انہوں اضافی ثواب نہیں ملے گا۔ حدیث ہے کہ جب جمعے کا دن ہوتا ہے تو فرشتے اپنے ہاتھوں میں چاندی کے نامے ورکے، چاندی دے ورکے
اور سونے کے قلم لے کر جامع مسجد کے دروازے پر بیٹھ جاتے ہیں اور اول اور دوم آنے والوں کو ترتیب وار لکھتے رہتے ہیں۔ اور پھر حدیث ہے، جب کوئی بندہ اپنے وقت سے جس وقت وہ پہلے آیا کرتا تھا جمعے کے روز دیر کرتا ہے تو فرشتے اسے تلاش کرتے ہیں۔ اور بندے ایک دی عادت ہے کہ جمعے دے آ جاندہ پہلو یا دوسری ساتھ وچ آ جاندہ یا تیسری ساتھ وچ آندہ چوتھی جویں ایک جمعہ پڑھن والا انہوں مطلب کسی وجہ تو لیٹ ہو گئی، فرشتے انہوں پھر تلاش کرتے ہیں بھی وہ بندہ کتھے آ، وہ تو جمعہ پڑھن واسطے آندا سی، وہ تو اینا کڑیاں وچ آندا سی، آج وہ آیا نہیں، فرشتے انہوں تلاش کرتے ہیں۔ فرشتے تلاش کرتے ہیں اور ایک دوسرے سے اس کا حال پوچھتے ہیں۔ ایک دوسرے کتنا خوش نصیب وہ بندہ یعنی فرشتے جن دا حال پوچھنے ایک دوسرے فرشتے کو پوچھتے ہیں ان دا کی حال ہے، وہ آج نماز کسے وجہ تو بخار چڑھ گیا جو کسے مرض دی وجہ تو وہ نہیں آ سکیا نماز جمعہ پڑھنے واسطے، فرشتے ایک دوسرے کو ان دا حال پوچھتے ہیں، ان دا حال کی ہے، ان دی مطلب طبیعت کس طرح ہے، مطلب کہ وہ کیا کرتا ہے، کس وجہ سے اس معمول سے دیر ہوئی۔ یہ کہتے ہیں کہ الہی اگر اس کے سننے والا ہے، الہی اگر اس کو مفلسی کے باعث دیر ہوئی تو اس کو غنی کر دے۔ اگر وہ کسی دنیا داری دے کام وچ لگا رہا ہے، کسی روپیہ پیسہ کماؤں دے وچ لگا رہا ہے، مولا اگر وہ غریب ہے نا تو انہوں غنی کر دے۔ انہوں کی کر دے؟ کون آدھے نے؟ فرشتے آدھے نے، اللہ دے فرشتے، نوری فرشتے آدھے نے، مولا انہوں غنی کر دے، بیماری دی وجہ سے ہوئی دیر ہوئی تو مولا انہوں شفا دے دے، اگر کام کی وجہ سے ہوئی تو اسے کو اپنی عبادت کے لیے فراغت نصیب فرما دے۔ پھر انہوں کی کہہ رہے ہیں اگر وہ اس کو اپنی عبادت کے لیے فراغت نصیب کر، اگر کسی کھیل یا اس پر دیر لگا دی تو اس کے دل کو اپنی طرف متوجہ، اگر وہ کھیڑ دا رہا کسی کھیڑ دے وچ رہا ہے، اللہ اکبر، ایک وقت ایسا بھی وہ وقت سی کہ جدوں کوئی نماز جمعہ پڑھنے واسطے آندا سی کئی لوگ انہوں نے تانا مار دے سن، تواڈے پیو دادا جمعہ پڑھ دے مار گئے اتھے بہ تاش دی واری لا۔ کچھ دن پہلو میں اتھوں دے حال ویکھے تو اللہ اکبر، اللہ تعالیٰ معاف فرمائے۔ مسلمانوں کو یہود و نصارہ سے بھی شرم نہیں آتی کہ وہ اپنے عبادت خانوں میں ہفتہ اور اتوار کو سویرے جاتے ہیں اور پھر دنیا کے طالب خرید و فروخت اور نفع کے بازاروں میں کیسے صبح سویرے جاتے ہیں، تو آخرت کے طالبوں کو کیا ہوا کہ ان سے پیش قدمی نہیں کرتے۔ وہاں نے دنیا داری دا وال سکھو کہ دنیا داری دا بندہ خرید و فروخت کرنی ہوئے نا، نفع لینا ہوئے تو صبح ہی اپنے کماں نوں نکل جاندے نے، تے آخرت دے جڑے طالب نے جنہاں نے آخرت وچ نفع لینا ہے وہ پھر اللہ دی عبادت دی طرف منہ کردے نے۔ حدیث ہے سیدنا ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس وقت مسجد پہنچے جب 3 آدمی مسجد میں بیٹھے۔ کدوں پہنچے؟ جدو 3 آدمی پہلوں بیٹھے سن، حضرت سیدنا ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ادو پہنچے جدو 3 بندے بیٹھے ہوئے سن، اونٹ دا سواب بھی گیا جلا، گائے دا سواب بھی گیا جلا تے مینڈے دا سواب بھی، دمبے دا سواب بھی گیا جلا۔ ادو بیٹھے ہوئے سن 3 سواباں والے بیٹھے، چوتھے سواب تے گیا نا، نفس کو ملامت کرنے لگا، اپنے آپ کو ملامت کرنے لگا کہ دیر کر دی۔ کی کیتا؟ آدھا دیر کر دیتی ہے۔ فرمایا برحال چوتھا بھی اللہ سے کچھ دور نہیں۔ آدھا چوتھا بھی اللہ تو کچھ دور ہے
نہیں گا، کیونکہ میں نے آقا کریم سے سنا قیامت کے دن اللہ کریم کی زیارت کے لیے اس ترتیب کے لیے زیارت کے لیے اس ترتیب سے بٹھائے جائیں گے جس ترتیب سے جمعہ میں آتے ہوں گے۔ جدو اللہ کریم دی زیارت کرانی ہے نا، جدو اللہ تعالیٰ دی زیارت کرانی ہے قیامت کے دن اللہ کریم کی زیارت کے لیے، قیامت کے دن اللہ کریم کی زیارت کے لیے اسی ترتیب سے بٹھائے جائیں گے جس ترتیب سے جمعہ میں آتے ہوں گے۔ جیڑی ترتیب وچ جمعے دے اویں لینا بنائیاں جانیاں، تو اینے نمبر تے بہ، تو اینے نمبر تے بہ، کیوں جویں ترتیب سی انہاں دی جمعے دے وچ، فرمایا جدو اللہ دی زیارت کرانی ہے پھر اسے ترتیب دے وچ بٹھایا جائے گا۔ برادران اسلام، اس لیے حدیث ہے خطبے کے وقت حاضر ہو، کہ جب خطبہ ہوئے تو پہلے پہلے حاضر ہو جایا کرو، امام کے قریب بیٹھو، امام کے قریب بیٹھو، کہ آدمی ان اعمال سے ہمیشہ دور ہوتا رہتا ہے یہاں تک کہ جنت میں بھی بہت دیر سے داخل ہوگا، اگرچہ داخل ہو جائے گا۔ جڑا بندہ دور ہوتا ہے نا وہ جنت وچ بھی بڑا لیٹ داخل ہوئے گا، کیونکہ وہ تھے دیر کرتا رہا۔ لہذا قرآن ہے فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ، پس تم نیک کاموں میں جلدی کرو، پس تم نیک کاموں میں جلدی کرو۔ اور پھر حدیث ہے جو پیدل نماز جمعہ کے لیے مسجد گیا، کندے تھے؟ ایک تا سواری تے آدھے نا دور دراز، جو پیدل نماز جمعہ کے لیے مسجد گیا اللہ کریم اسے ہر قدم پر 1 سال کے روزے رکھنے کا ثواب عطا فرماتا ہے۔ کنیا قدمہ تے؟ ہر قدم تے کنیا قدمہ تے؟ ہر قدم تے، ہر قدم تے اللہ تعالیٰ انہوں اتنا اجر عطا فرماتا ہے جویں نے 1 سال دے روزے رکھے نے۔ حدیث میں ہے کہ راوی ہیں کہ نماز جمعہ پڑھنے جا رہا تھا کہ راستے میں مجھے سیدنا ابو عبس ملے، انہوں نے فرمایا کہ میں نے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے سنا کہ اللہ کریم کی راہ میں جس کے پاؤں گرد آلود ہو جائیں، اللہ کریم کی راہ میں جس کے پاؤں جن دے پیر گرد آلود ہو جاون، اللہ کریم اس پر دوزخ حرام فرما دیتا ہے۔ جڑا بندہ رب دی رضا واسطے کہ جاوے نا تے اللہ تعالیٰ ان دے پیر گرد آلود ان کٹے نہ لبڑ جانا تے اللہ تعالیٰ ان دے دوزخ دی اگ نو حرام کر دیندا ہے۔ آج دا موضوع ہے اہل جمعہ کی عزت افزائی، کن نے کی حدیثہ نے مدینے والے تاجدار نے فرمایا جڑا جمعہ پڑھے گا نا انہوں اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں اے اجر ملن گے۔ برادران اسلام، اسی طرح حدیث ہے پیارے آقا کریم نے فرمایا جس نے غسل کیا پھر جمعہ کے لیے آیا، نماز سنت پڑھی جس قدر اس کے لیے مقدر تھی، پھر چپ رہا یہاں تک کہ امام اپنے خطبے سے فارغ ہوا، پھر امام کے ساتھ نماز پڑھی تو اس کے گزشتہ جمعہ سے اس جمعہ تک اور 3 دن زیادہ کے گناہ معاف کر دیے جاتے ہیں۔ بھی وہ آیا انہیں آن کے سنتا پڑھیاں نے چپ کر کے بہ گیا، انہیں واز سنیا، امام دا خطبہ سنیا، پھر انہیں جماعت دے نال نماز ادا کیتی، فرمایا جمعے تو لے گئے جمعے تک تے 3 دن ود 3 دن ود اندھے جڑے نے اللہ تعالیٰ گناہ معاف فرما دیندہ ہے۔ جب جمعے کا دن ہوتا ہے فرشتے بیت اے سنیا جے غور دے نال، جدو جمعے دا دن ہوتا ہے فرشتے بیت المعمور دے وچ اکٹھے ہو جاندے نے۔ کتھے؟ ساڈا خانہ کعبہ ہے مکے، ساڈا خانہ کعبہ ہے اونا دا اسمانہ تے، اونا دا اسمانہ تے، اون دا نام ہے بیت المعمور، اون دا نام کی ہے
بیت الممور ساڈے دا نام خانہ کعبہ، خانہ کعبہ، اور وہ نام ہے بیت الممور۔ سیدنا جبریل علیہ السلام بیت الممور کے اس کے منارہ پر اذان کہتے ہیں۔ بیت الممور دے منارے تے کی آخدے نے؟ کون؟ جبریل امین۔ کون؟ حضرت جبریل امین علیہ السلام بیت الممور دے منارے تے اذان کہندے نے۔ کدے نے؟ جمعے والے دن۔ سیدنا اسرافیل علیہ السلام، سیدنا اسرافیل علیہ السلام، یہ بھی برگزیدہ فرشتے نے۔ سیدنا اسرافیل علیہ السلام اس کے منبر پر آ کر خطبہ پڑھتے ہیں۔ سیدنا میکائیل علیہ السلام امامت کراتے ہیں۔ سیدنا میکائیل علیہ السلام امامت کراتے ہیں، اور ساتوں آسمانوں کے فرشتے اس کی اقتدا کرتے ہیں۔ جب نماز ختم ہو جاتی ہے تو سیدنا جبریل علیہ السلام فرماتے ہیں، اے فرشتو گواہ رہو کہ میں نے اپنی اذان کا ثواب امت محمدیہ صلی اللہ علیہ وسلم کے مؤذنوں کو بخشا۔ میں اے فرشتیو اگواہ ہو جائے جیڑی میں جمعے والے دن بیت الممور دے منارے دے کھلو کے اذان دیتی ہے، تسی فرشتیو سارے اگواہ ہو جائے ایدہ ثواب جڑا ہے او میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے جڑے مؤذن نے اذان دین والے نے میں انہاں نو بخشیا، میں انہاں نو بخشے تھے۔ آندھے نے تسی ہمیں ثواب بخشتے رہی دے چلیو بیت الممور تے بھی اگلے بخش دے نے، نیک عمل کر کے پھر حضور دے امتیاں نو، حضور دے شاید امت دے وچ نہ ہون جڑے آندھے نے بخشی دی نہیں کچھ ہے، اے آہی کیڑی جاندی ہے۔ اذان دا ثواب چل جاندہ ہے تو قرآن دا نہ جائے گا؟ بولو جبریل امین اذان دین منارے تے بیت الممور دے منارے تے جڑا خانہ کعبہ ہے انہاں دا عرشاں تے او بیت الممور دے منارے تے چڑھ کے حضرت جبریل امین علیہ السلام اذان دین، پھر فرشتیاں نو اگواہ کرنے، فرشتیوں اگواہ رہا جڑی میں اذان جمعے والے دن بیت الممور دے منارے تے چڑھ کے دیتی ہے، ایدہ جڑا ثواب ہے او ثواب میں حضور دے امتیاں دے جڑے حضور دے امت دے وچ جڑے مؤذن نے اذانہ دین والے نے میں انہاں نو بخشیا، میں انہاں نو بخشیا۔ سیدنا میکائیل علیہ السلام کہتے ہیں جڑے خطبہ دیندے نے، کہتے ہیں کہ میں نے جڑے امامت کریں کہتے ہیں میں نے اپنی امامت کا ثواب، میں نے اپنی امامت کا ثواب امت محمدیہ کو بخشا، امت محمدیہ کو بخشا۔ پھر تمام فرشتے کہتے ہیں کہ ہم نے اس نماز کے ثواب کو، اس نماز کے ثواب کو امت محمدیہ کے جمعہ پڑھنے والوں، سنا جے جمعہ پڑھنے والوں کو بخشا۔ کتنے خوش نصیب جے، جمعہ اتھے پہ پڑھ دے جے زمین تے، جمعہ فرشتے پہ پڑھ دے جے، اتو ثواب جڑے نے بخشیندے پہ نے بیت الممور تے کنہ نو؟ جمعہ پڑھن والے نو۔ حضرت میکائیل علیہ السلام کہتے ہیں میں نے جڑی امامت کرائی ہے نا بیت الممور دے جڑی میں امامت کرائی، جبریل نے اذان دیتے، میکائیل نے امامت کرائی، تو آپ فرماندے نے جڑا اے ثواب ہے نا امت محمدیہ نو میں بخشیا ہے۔ اور پھر تمام فرشتے کہندے نے کہ ہم نے اس نماز کا ثواب جڑی نماز پڑھی ہوتے اس نماز کا ثواب امت محمدیہ کے جمعہ پڑھنے والوں کو بخشا، سارے نو نہیں، کنہ نو؟ جمعہ پڑھنے بخشا۔ خوش نصیبی ہے جمعہ المبارکہ ادا کرنے والے دی۔ اللہ کریم کا فرمان پہنچتا ہے کہ گواہ رہو میں نے امت محمدیہ کے جمعہ پڑھنے والوں کو بخش دیا اور ان کو عذاب آخرت سے محفوظ کر دیا۔
उन्होंने अजाब आखरत तो मैं महफूज कर दिता है। बरादरान इस्लाम, कितनी खूबसूरत ये हदीसा ने। ये अज का जोड़ा मौजू है वो है अहले जुमा की इज़्ज़त अफजाइयाँ। अहले जुमा की इज़्ज़त अफजाइयाँ। ये इज़्ज़त अफजाइयाँ किन्ने दसियाँ? ये बैतुल ममूर ते जुमा पढ़ींदा पिया किन्ने दसिया है? बोलो, मदीने दे ताजदार ने। जेड़ा आंदा खबीस अकीदे वाला कि दीवार तो पिछे पता नहीं, मैं कहा झलिया जमीन की गल नहीं, जमीन की गल नहीं है, अरशां की गल पई होंदी है। ते अरशां दा लाड़ा जमीन ते पे दसदा है। बह के फरिश्ते अपने सुहाबा किराम नू जनाबे वाला हदीसा पे दसदा है। बोल बोल के सोहने सोहने बोल, मिठे मिठे सोहने तेरे बोल कमली वालिया, मिठे मिठे सोहने तेरे बोल कमली वालिया। ये मदीने वाले दे जड़े बोल ने ये मिठे मिठे ते सोहने बोल ने। मुसलमान नूं तां सोहने लगदे ने ना, कलमा गो नूं तां सोहने लगदे ने ना, अकीदत रखने वाले नूं तां प्यारे उहदे बोल लगदे ने। उहदे बोल जड़े ने ओही आसियां दे बोल जड़े ने कज लैंदे ने। कोई गलतियां कताइयां होना, वेखो ना बंदे को, इंसान को बड़ियां गलतियां होंदियां ने। नमाज़े जुमा पढ़ने वास्ते बंदा बैठा है, सवाब कित्थों आउंदा पिया? अरशां तो। सवाब कित्थों आउंदा पिया? अरशां तो। बैतुल ममूर ते बैठे ने, फिर बंदे कोई नहीं, गलतियां करने वाले नहीं। फरिश्ते, नूरी फरिश्ते। कौन है? नूरी फरिश्ते। एक अजान पिया देंदा है, वह भी आंदा जिन्ना है सवाब है मेरी अजान दा, वो मैं हजूर दे उम्मतियां दे जड़े मुअज्जन ने मस्जिदां च जड़े अजाना देने वाले ने, मैं ये सवाब उन्हां नूं बख्शिया। अजान भी तो सही देनी चाहिए ना। हाँ, ख्याल रखा जे कि अजान के जोड़े लफ्ज़ ने ना, लफ्ज़ जो अजान बंदा देंदा ना, तो जितने बाहर दरख्तों के पत्तर ने, जितनियां भी चीज़ां ने, जर्रे ने, रोड़े ने, हर चीज़ बंदे वास्ते दुआ कर दी है। हर चीज़ बंदे वास्ते, किंदे वास्ते? जड़ा सही अजान पढ़दा, जड़ा सही अजान पढ़दा। ते जड़ा बंदा गलत अजान पढ़े, तलफ़्ज़ सही अदा ना करे, जितों तिकर आवाज़ देंदी जाती है वो चीज़ बददुआ देंदी है, वो चीज़ बददुआ देंदी। दसो खान इंज कर लें, तनियां बीजियां सी, ओड़े मारे हुए सी, मुंडे नूं घल्लिया जा बई पानी ला के आ, उन्हें पानी ला दिता, तो पानी उन्हें ला दिता गलत रखना सी ओड़ियां दे विच, उन्हें चढ़ाव ओड़ियां दे उत्ते भी दिता, चढ़ाव ने ओड़ियां दे दिता। हुण जदों घर अब्बे नूं पता लगे दा बई इहने पानी लाउण गया सी ते ये काम खराब करके आया, ठीक करके, फिर वो शाबाश देदा। जिन्नी हो सकी, जिन्नी बोलो यार, जिन्नी हो सकी उन्नी ज़रूर करेगा, खातर तो आदन ज़रूर करेगा। तो ये कोई गल है, अगर ये दुनियादारी दे काम असी गलत करिए तो सानू अजर मिलता नहीं। तो जे अजान बंदा गलत पढ़े, नमाज गलत पढ़े, तो फिर फरमाया एक बंदा चोर है दुनियादारी का, एक बंदा चोर है इत्थों का, एक बंदा चोर है दीन का। वो दीन का चोर केड़ा भी? बंदा नमाज पढ़ता ना, क्या उन्हें नहीं सही किया, क्या उन्हें सही इंज ही है भी उतों बाहरों बंदा अंदर आया, जमात खड़ी हुई सी, जमात बोलो तुसी लगता है सुते पै जे, जमात जिंदाबाद मुर्शिद जी, मुर्शिद जी। मामला सिर्फ इन्ना को है कि नमाज जड़ा बंदा जमात खड़ी है, जमात खड़ी है, अगे इमाम रकू चला गया है, सफ़ा पिछे बनिया हुई ने, एक बंदा पिछों आया है,
ਉਹਨੇ ਆਣ ਕੇ ਇੰਜ ਕਰਕੇ ਜਨਾਬ ਅਲੀ ਨੀਤੀ ਹੈ, ਉਹਨੇ ਇੱਥੇ ਕਿਆਮ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਹ ਸਿੱਧਾ ਹੀ ਗੋਡਿਆਂ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਤੇ ਰਕੂ ਗਿਆ ਚਲਾ ਹੈ। ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਇਹ ਕਿੰਨੇ ਪਤਾ ਕਰਨਾ? ਯਹੂਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਪਤਾ ਕਰਨਾ। ਇਹ ਤਰੀਕਾ ਕਿਹਨੇ ਸਿੱਖਣਾ? ਮੁਸਲਮਾਨ ਨੇ। ਇਹ ਤਰੀਕਾ ਕਿਹਨੇ ਸਿੱਖਣਾ? ਮੁਸਲਮਾਨ ਨੇ। ਆਇਆ ਹੈ क़याम फ़र्ज़ है, क़याम फ़र्ज़ है। अगर क़याम छड़ीच गया तो नमाज नहीं हैगी। पहलों भावें रकू ही गए हुए ने, पहलों आ भावें तेरी रकात रहिंदी है तो रह जावे, रकात रहिंदी है पर दूसरियां जड़ियां पढ़नियां वो तो सही पढ़। इत्थे जदों हत्थ जाना ना तो फिर अल्लाह अकबर कह के हत्थ इत्थे पहलों बन्नना, हाथ इत्थे बन के फिर करना अल्लाह अकबर, दूसरी बारी फिर करना अल्लाह अकबर, पहलों करना अल्लाह अकबर। ओ तकबीर तहरीमा तेरी, ओए क़याम दी तकबीर, ओए नीयत तेरी। जदों तू नीयत करके अल्लाह अकबर कह के उन्होंने क़याम किया ही, क़याम लाजमी है, क़याम तो बगैर नमाज नहीं हैगी। जदों इत्थे हत्थ बनने उन्होंने आदे ने क़याम, फिर उस टाइम तू चल जा अल्लाह अकबर कह के गोड्या ते हत्थ रख ला, रुकू चला जा। अगर तू एक भी तकबीर में कह लिए ना तो फिर भी तेरा रुकू हो गया, रुकू तेरा हो गया, परेशान नहीं होना। बरादर ने इस्लाम ये चीज़ां सीखनियां ने, असा हजूर दियां उम्मतियां ने, सरकार दियां गुलामां ने, और इनू इंशाअल्लाह ताला सीखन लग्या बंदे नू परेशान होना चाहिए नहीं, परेशानी नहीं लैनी चाहिए। ये छोटियां छोटियां गल्लां इमाम चलो आप इंज कर लें, इमाम नू दाने कांदे देंदे जे? इसे चीज़ दे देंदे ना बई ये साडा इमाम है, असी ये दीन की खिदमत करदा ते असी ये खिदमत करने, ये दीन की खिदमत करदा असी यदी खिदमत करें। बाबा जी रहमतुल्लाह ताला फरमाते सन सी इस नीयत देना चाहिए है कि ये बंदा दीन की खिदमत करे तो असी यदी खिदमत करिए, इनू दुनियादारी से ज़्यादा मगन होना चाहिए नहीं। लिहाजा दीन दे विच ही रवे, इहदे कोलों दीन दे मसले पुछो, मसले मसाइल पुछदे रहो, ये तुहानू इस काम च मसरूफ रवे, किताबां खोल के वेंदा रवे, ये तुहानू दस्सण विच आलमां दे नाल राबता करे, ये तुहानू दसदा रवे, तुसीं इहदे कोलों पुछदे रहो, तुसीं इन्हां कोलों पुछदे रहो। हुण तां पुछण लग्या आउंदी शर्म, पुछण लग्या आउंदी है शर्म, जो पुछ लवो। ऐ वेखो ना, पहलों अजान हुंदी सी एक, पहलों अजान हुंदी सी एक, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जुमा पढ़ाते रहे, अजान एक। हज़रत अबू बकर सदीक रजी अल्लाह ताला अन्हु नमाज जो जुमा पढ़ाते रहे, अजान एक। हज़रत उमर फ़ारूक रजी अल्लाह ताला अन्हु अजान जुमा पढ़ाते रहे, अजान एक। हज़रत उस्मान गनी रजी अल्लाह ताला अन्हु आए तो अजाना तीन। तीसरी अजान आते ने जी अकामत नूं, हदीस लिखी हुई रवायत के तीसरी अजान आते ने अकामत नूं, जिहड़ी आपां तकबीर आने आते ने, आखो जी तकबीर आखो, उन्होंने आखीदा अकामत। तीसरी अजान उन्होंने कहिंदे ने। एक अजान पहलों कह दी, एक अजान हुण खुतबा पढ़न तो पहले ते फिर खुतबा जदों पढ़ लिया तो फिर एक अजान उन्होंने आदि ने अकामत। तो बरादर ने इस्लाम सीखना जानना ये साड़ी ज़रूरत है। बंदा बुढ़ा हो जाए दीन सीखता रहे, दीन मुकम्मल होंदा इंज नहीं, इल्म पूरा होंदा नहीं। बंदा सीखता रहे, पूरी हयाती सीखता रहे तो इल्म जड़ा पूरा किसी ने हासिल किया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रहमतल लिल आलमीन दो जहाना दे वाली ने जो फरमाया, मैं तालिब इल्म ही आया सा ते तालिब इल्म ही जाना पिया। सरकार फरमाते ने मैं तालिब इल्म आया ते तालिब इल्म ही जा रहा। हुण ये दसो अज तक उल्लू का पट्ठा उठ के आखे कि मैं जी मैं तो मुकम्मल कर लिया है,
ਉਹਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ? ਉਹਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੀ ਤਜ਼ਲੀਲ ਕੀਤੀ, ਉਹਦੇ ਸਰਕਾਰ ਤੋਂ ਉੱਤੇ ਲੰਘਣ ਦੀ ਉਹਨੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ। ਪਰ ਇਹ ਮੁਕੰਮਲ ਜਿੰਨੇ ਵੀ ਤਕੱਬਰ ਕੀਤਾ ਨਾ کہ پڑھنے دا تو مان نہ کریں تے نہ آکھی میں پڑھیا، او جبار کہار کہاوے متے روڑ سٹے دودھ کڑیا، جے کڑیا دودھ کڑ کڑ کے لال ہوندہ نا، جے کڑیا بھی تے جدو کدو مالک ہے وہ چاہوے تے 1 منٹ دے وچ روڑ جاندی عرش ہے، مالک چاہوے تے 1 منٹ وچ عرش ہے روڑ جاندی ہے۔ نیکیاں تے مان نہ کرو کہ میں بڑیاں نیکیاں کیتیاں ہیں، میں تو اتنیاں نیکیاں کیتیاں نے، مینوں ہن کی ہونا ہے، میں ان کو تھوڑا بڑا فراڈ کر بھی لیا دے خیر ہے، نیکیاں میرے پلے بڑیاں نے، اور نیکیاں تے ایک گل وچ ہی لگیاں جاندیاں ہیں۔ کوشش کرو کہ اپنے آپ نو عاجزی انکساری دے وچ رکھو۔ اللہ تبارک و تعالیٰ سانو عاجز انکسار رہن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت صراط مستقیم تے استقامت عطا فرمائے، دین دنیا دا بیڑا پار فرمائے۔ نماز جمعہ کی دوسری اذان کے بعد خطیب جمعہ کا خطبہ دیتا ہے۔ خطبے سے پہلے مقتدیوں کو 4 رکعت نماز سنت پڑھنے کا موقع ضرور دیا جاتا ہے، کہ پہلو 4 رکعتاں پڑھن دا موقع ضرور دیتا جاندہ ہے کہ وہ 4 رکعتاں سنت جڑی ہے نا وہ پڑھ لینا ہے، کیونکہ دوران خطبہ نماز پڑھنا منع اور مکروہ ہے۔ دوران خطبہ نماز پڑھنا منع اور مکروہ ہے، اس لیے امام صاحبان کو چاہیے کہ خطبہ شروع کرنے سے پہلے تسلی کر لیں کہ لوگوں نے نماز پڑھ لی ہے یا نہیں۔ یہ ساڑھے کو بھی غلطی ہوندی رہندی تھے، لیکن جدوں بندہ کوئی مسئلہ پڑھے پھر پتہ لگتا ہے۔ اکثر اسی وچ کوئی لوگ ہلے سنتا پڑھ رہے ہوندے نے تے اذان کہنی شروع کر دی دیو، ہلے خطبہ وہ پڑھ دے ہوندے نے، ادھروں خطبہ شروع ہو جاندہ ہے۔ لیکن انہوں نے کہا بھی تسلی کر لینی چاہیے امام نو بھی کہ کوئی لوگوں نے نماز پڑھ لی ہے یا نہیں۔ جب امام خطبے کے لیے ممبر پر بیٹھے تو کوئی نماز جائز نہیں، کوئی نماز جائز ہے، پھر کوئی بھی بندہ نماز پیچھے نہ نیتے نہ بھی پڑھے جدوں ممبر تے امام خطبہ پڑھنے واسطے بیٹھ جاوے۔ اگر پھر بھی کوئی خطبے کی پرواہ کیے بغیر نماز شروع کر دے تو اس کا یہ عمل صریحاً ناجائز اور منع ہے۔ اگر پھر بھی کوئی بندہ نماز شروع کر دے تو ان کا یہ عمل جڑا ہے صریحاً ناجائز ہے اور منع ہے۔ اگر ممکن ہو تو اسے روک دیا جائے، کیونکہ سیدنا ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دونوں حضرات لوگوں کو منع فرماتے تھے اور ان کو بٹھا دیتے تھے جو امام کے نکلنے کے بعد نماز پڑھتا تھا، اور اگر کسی نے پہلے ہی نماز شروع کر رکھی ہو اور ابھی پہلی رکعت میں ہو تو نماز توڑ دے، نماز توڑ دے اور خطبہ سنے۔ پہلی رکعت کا سجدہ کر لیا تو پھر 2 پوری کر کے سلام پھیرے۔ اگر پہلی رکعت دے وچ ہے انج قیام وچے تے سلام پھیر دے، اگر پہلی رکعت دا انہیں سجدہ کر لیا ہے تے پھر وہ اپنیاں 2 پوریاں کر لے پھر سلام پھیر دے۔ تو برادران اسلام یہ چیزاں سانو سکھنیاں چاہیے نے، تے سکھنیاں کنہاں نے اساں مسلماناں نے۔ کوشش کرو سارے مسلمان ایمان والے حضور دے امتی کہ ہر گھر دے وچ اسلام دا بول بالا ہووے، ہر گھر دے وچ اسلام دا بول بالا ہونا چاہیے ہے، اور یہ لازمی ہے، ضروری ہے کہ دین سیکھنا مسلمانہ دین سیکھنا، اور کوئی عام دین نہیں، یہ کوئی عام دین ہے نہیں، یہ وہ دین ہے جس دین دے بدلے نبی دے نواسے نے اپنا پورا خاندان قربان کر دیتا، اپنی جان دا بھی نظرانہ پیش کر دیتا، اور مدینے ورگا سونا شہر
ਇੱਥੇ ਆਣ ਕੇ ਕਲੇਜਾ ਫਟਦਾ ਕਿ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਹਜ ਉਮਰਾ ਕਰਨ ਵਾਲਿਓ ਇਹ ਦੱਸੋ ਜਦੋਂ ਮਦੀਨਿਓਂ ਵਾਪਸੀ ਹੁੰਦੀ ਏ ਫਿਰ ਹਾਲਤ ਕੀ ਹੁੰਦੀ ਏ, ਦਿਲ ਵਿੱਚ ਖਿਆਲ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਅੱਖਾਂ ਨਮ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਜਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਜਦੋਂ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਵਾਪਸੀ ਹੁੰਦੀ ਏ। ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਇਸ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਖਾਤਰ ਮਦੀਨੇ ਵਰਗਾ ਸ਼ਹਿਰ ਛੱਡਿਆ ਹੋਵੇ, ਜਿਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੇ ਸੋਹਣੇ महबूब ਦੇ ਕੰਧਿਆਂ ਦੇ ਉੱਤੇ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے سواریاں کیتیاں ہونے، سرکار سجدے گئے ہونے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اوپر بیٹھ جانے، سواری کرنا بنے، اللہ دے سونے محبوب دا ارادہ بنے میں سجدوں سر چکا اتو حکم آ جاوے سونیا جنی دیر تکر اپنی مرضی نہ اترے سر سجدوں نہ چکی۔ سر سجدوں نہ چکی۔ میں کیا اس دین اسلام دی خاطر نبی دے نواسے نے مدینے ورگا شہر چھڈیا تے کربلا دے میدان وچ آ کے بیٹھ گیا، کربلا دے میدان دے وچ آن کے بیٹھ گئے۔ ہن خیال کرو کہ اے دین ہے، اے کوئی عام دین ہے، یہ جڑا دین ہے یہ عام دین نہیں، نہ کمزور دین ہے، یہ دین ہے جدا چنڈا مدینے دے تاجدار نے لایا ہے۔ کنے لایا ہے؟ مدینے دے تاجدار نے لایا ہے۔ تو مدینے والے تاجدار دی آمد دے جناب اعلیٰ پوری دنیا جشن منا دیئے، پوری دنیا۔ میں ایک بندے دا میسج پڑھیا نا، انہیں اتے بڑا حوالہ دیتا، حوالہ انہیں اس طرح دیتا بھی اگر میں ثابت نہ کراں تسی اپنی کتاب کھولو، حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ دا انہاں دی کتاب کھولو فتاوی رضویہ تے او دی جلد نمبر 26 اون دے وچ صفحہ نمبر 412 تو 415 تک اون دے وچ پڑھو تو انہوں پتہ لگے کہ رحمت للعالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی ولادت ہے 8 ربیع الاول والے دن ہوئی ہے۔ کی انہاں کیا 8 ربیع الاول والے دن ہوئی ہے تو چلیا اس بندے نے اگے پڑھیا ہی نہیں۔ صفحہ نمبر 427 تے امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ فرماندے نے اے جنہاں نے پچھے قیاس لکھے نے میں او بیان کیتے نے اگے 427 نمبر صفحے تے جلد نمبر 26 او دیتے فرمایا امام صاحب نے کہ سرکار 12 ربیع الاول والے دن ہی پیدا ہوئے نے، کہ سرکار پیدا 12 ربیع الاول والے دن ہی ہوئے نے تے 12 ربیع الاول والے دن ہی جشن۔ میں مانگے پروگرام کرتا پیا سا یہ بچیاں دے آج سکول دے سامنے تو ایک بندے نے تو میں نے پرچی دے دیتی جدو عزت مالک دے وے نا پرچی میرے کو لائی تو دے تیرے لکھی چاہ بھئی دیو بند حضرات کہیں دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی ولادت ہے وہ 8 ربیع الاول نو یا 9 ربیع الاول نو ہوئی ہے۔ ایک پارٹی ہے وہ آندھی 17 ربیع الاول والے دن ہوئی ہے۔ میں نے آکھیا میں پڑھیا تو نہیں پر پیران دا منظور نظر ضرور ہاں، پیران دا منظور نظر ہے ضرور ہاں کہ جے کر دین علم وچ ہوندا تے سار نیزے کیوں چڑھ دے۔ میں کیا پڑھیا نہیں میں لیکن پیران دا منظور نظر ہے من ضرور ہے گا۔ میں کہا چلیا تو 8 نو منا سی نام منائیے دے پھر چلا کھی تیرے نال بھی شریک ہو جمع کران گے۔ او جڑے 17 نو آدھے نے 17 نو مناؤ سی ادھر نال بھی شریک ہو جانے پر 12 دے وچے تا شامل ہویا کرو۔ 12 وچ مناونا نہیں مقصد روکنا ہے تے ایک کام روک دے ورفعنا لک ذکرک محبوبہ تیرے واسطے تیرا ذکر بلند کیتا ہے تو جدا ذکر مالک نے بلند کیتا ہے ان دا ذکر کوئی دبا سکتا ان دا کوئی ذکر دبا سکتا نہیں کیوں او دے ذکر کرنے والے نوی شانہ نے رحمتان دے رہندے نے صدا انہاں تے سائے نے رحمتان دے
ਰਹਿੰਦੇ ਸਦਾ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਸਾਏ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਨੇ। और नाता हजूर दियाँ पढ़ो सारे रल के, नाता हजूर दियाँ पढ़ो सारे रल के, आना मेरे कमली वाले बह जो रावां मल के। ये मलनियाँ तो पैनियाँ ने रावां, रावां मलनियाँ पैनियाँ ने। तो बरादर ने इस्लाम चावां दे नाल उन्हां रस्ते सजाए ने जिन्हां कमली वाले दे जशन मनाए ने। ए जिहड़ा रस्ते सजांदे जे, गलियां बाजार सजांदे जे, ये चावां नाल सजांदे कि मजबूरी नाल? चावां नाल सजांदे जे या मजबूरी नाल सजांदे जे? फरमाया चावां दे नाल उन्हां रस्ते सजाए ने जिन्हां कमली वाले दे जशन मनाए ने। जशन मनावन वाले रहिंदे खुशहाल ने, कमली वाले रहिंदे आशिकां दे नाल ने। अजी किवें रहिंदे ने? वो इत्थे रहिंदा जे कि नहीं? इत्थे कमली वाला रहिंदा है, दिल विच रहिंदा है ना, ते आशिकां दे दिल विच ही रहिंदा है। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया, ऐ मोमना मैं तेरे घर विच शैतान नूं नहीं वड़न दिता। मैं तेरे घर च शैतान नूं, मोमन दा घर किहड़ा? जन्नत। मोमन दा घर किहड़ा? जन्नत। फरमाया मैं मोमना तेरे घर विच शैतान नूं नहीं वड़न दिता। मोमना तू मेरे घर विच शैतान नूं ना वड़न दई। ओदा घर केड़ा? ओदा घर केड़ा? दिल। उन्हें आख्या इहदे विच वसवसा भी ना पाई, इहदे विच ख्याल भी ना लियाई। तू मेरे घर विच दे शैतान नूं नहीं वड़न देना, मैं तेरे घर विच शैतान नूं नहीं वड़न देना। ते रब ने जन्नतां दे विच शैतान नूं नहीं वड़न दिता। ते मोमना तू अपने जिहड़ा मेरा घर है ना तेरे कोल, जिहड़ा दिल है, तू इहदे विच शैतान नूं ना वड़न दे। तो बरादर ने इस्लाम अल्लाह तबारक तआला सब ते करम फरमाए, फजल फरमाए, सब नूं सिराते मुस्तकीम ते इस्तकामत अता फरमाए, दीन दुनिया दा बेड़ा पार फरमाए। अल्लाह रब्बुल इज़्ज़त सानू सारिआं नूं रल मिल के नबी दियां नाता पढ़न दी तौफीक अता फरमाए, सरकार दे जशन मनाउण दी तौफीक अता फरमाए। हर घर महफल नहीं करा सकता, ना अफोर्ड कर सकता है, ना अखराजात बर्दाश्त कर सकता है, पर जिहड़ा साडा जलूस है 12 रबीउल अव्वल वाले दिन है, माशाअल्लाह उहदे विच शामिल हो सकता, उहदे विच शामिल हो सकता। हर बंदा महफल नहीं करा सकता और उहदे अखराजात बर्दाश्त नहीं कर सकता, पर महफल का जिहड़ा ना हजूर दा मिलाद वो कोई देगा नाल नहीं होंदा, पीर सद्या फिर नहीं होंदा, और ज़्यादा जनाबे लई फल फलूट या ज़्यादा इंतजाम झंडियाँ लाइटां ला के फिर नहीं होंदा। हजूर दा मिलाद तां घर दे जी बह के नीयत दे नाल एक जगह ते बह जान ते सरकार दियां नातां पढ़नियां शुरू कर देने। सरकार दे एक उन्हां विचों जी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शान बयान करनी शुरू कर देवे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सारे रल के दरूद पढ़ने शुरू कर देने। ये भी हजूर दा मिलाद जे, ये भी जशन जे। कोई पीर नूं सद के बिठाउण दी भी जरूरत नहीं, कोई देगा खड़काउण दी भी जरूरत नहीं, कोई साउंड लाउण दी भी जरूरत नहीं। और मिलाद जड़ा ना मिलाद है ये तो तुसी घरां दे विच आप बह के करवा सकते जे। ते मिलाद तो 5 वक्त ही हुंदा है, ओदा मिलाद तो रुकिया नहीं तो रुकना भी नहीं, ओदा मिलाद नहीं रुकना, क्योंकि आ जिहड़ी नमाज है ना ये भी ओदा मिलाद है, ये नमाज भी ओदा मिलाद है। तो इंशाअल्लाह ताला होंदे ही रहना है। अल्लाह तबारक तआला सानू सारे 5 गाना नमाज पढ़ने की तौफीक अता फरमाए। व मा अलैना इल्लल बलागुल मुबीन।